قاری صاحب کی نئی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر جد الانبیاء سیدنا ابراہیم علیہ السلام آپ دی شخصیت دے حوالے نال صفات خلیل اللہ علیہ السلام دے حوالے نال کچھ گزارشات میں تواڈی خدمت پیش کر چکا۔ عام لوگاں دی نسبت انبیاء علیہم السلام خوبیاں دا مرکب اور خوبیاں دا مجسمہ ہویا کردے نے۔ ابراہیم علیہ السلام دی صفات دا جو تذکرہ جدا میں آغاز کیتا ہے کہ آپ دیاں بہت ساریاں صفات وچوں ایک صفت یہ سی کہ آپ بہت بڑے موحد سن، شرک تو بیزار، مشرک تو بیزار، اور اللہ دی وحدانیت دے علم بردار۔ آپ علیہ السلام دی صفات وچوں ایک صفت دا تذکرہ میں اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر کرنا چاہنا کہ جناب ابراہیم علیہ السلام دشمنان اسلام، مشرکین دے مقابلے اندر بہت بڑے مناظر بھی سن۔ آپ دی صفت خلیل اللہ علیہ السلام باطل قوتاں دے مقابلے اندر بہت بڑے مناظر سن۔ جناب ابراہیم علیہ السلام قرآن پاک دا اگر بغور مطالعہ کریے تو پتہ یہ چلتا ہے کہ 4 مناظرے نے ابراہیم علیہ السلام دے جنہ دا قرآن نے تذکرہ فرمایا۔ تسی ویندے ہو نا کہ ہر فن دا ماہر الگ الگ انسان ہویا کردے نے۔ ایک بندے دے اندر ساریاں خوبیاں موجود نہیں ہوندیاں۔ ایک بندہ مناظر ہے او خطیب نہیں، ایک بندہ بڑا خطیب ہے او بڑا مناظر نہیں، ایک بندہ بہت بڑا لکھاری ہے او جناب عالم دین نہیں۔ یعنی الگ الگ خوبیاں الگ الگ بندیاں چپائیاں جاندیاں نے۔ البتہ انبیاء علیہ السلام دا فرق ہے وے کہ اللہ ذوالجلال اپنے نبیاں نو تمام خوبیاں عطا فرما دیندے نے۔ انبیاء دا عام لوگاں نالو فرق ہے۔ اسی وینے
ماضی قریب اندر یا ماضی بعید اندر اسی وینے کہ جناب فن مناظرہ دے امام لوگ مناظر اسلام حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ، حافظ محمد اسماعیل روپڑی رحمت اللہ علیہ، مولانا احمدین گکھڑوی رحمت اللہ علیہ اور فاتح قادیان مناظر اسلام حضرت مولانا ثناء اللہ امر سری رحمت اللہ علیہ، یعنی فن مناظرہ دے امام۔ اور اے بات بھی ذہن دے اندر رکھو کہ بعض اوقات ایسا ہوتا ہے کہ بندہ بہت بڑا عالم بھی ہوتا ہے، او دے علم اندر او دی تحقیق اندر کوئی شک نہیں ہوتا، لیکن مناظرہ چونکہ الگ ایک فن ہے، یہ ہر بندے دے واسطہ روگ نہیں ہوتا، مخالف دے ہر طرح دے دلائل دا جواب دین واسطے یہ الگ ایک خوبی ہے بطور خاص۔ اور میں پہلا عرض کیتا کہ نبی ہر خوبی دا مالک ہویا کردا ہے۔ 4 مناظرے جناب ابراہیم علیہ السلام دے قرآن پاک نے نقل فرمائے نے۔ پہلا مناظرہ باپ دے نال، نمبر 2 قوم دے نال، نمبر 3 او بھی قوم دے نال۔ قوم نہ پہلا جیڑا مناظرہ ہویا وہ اجرام فلکی یعنی چاند سورج ستارے اے سارے دے سارے اے معبود نہیں، رب نہیں، رب ایکو ہی ہے جنہوں رب العالمین کہا جاندا ہے۔ قوم نال دوسرا مناظرہ جیڑا ہویا او اللہ دی توحید تے ہویا، اثبات توحید تے اور بتاں دی تردید تے جڑے تساں اپنے پتھراں دے لکڑاں دے مٹی دے مورتیاں تے الہ بنائے نے، اے رب نہیں، معبود نہیں، معبود حقیقی اللہ ذوالجلال والاکرام دی ذات ہے۔ اور آخری تے چوتھا مناظرہ جڑا او وقت دے جابر تے ظالم حکمران نمرود دے نال جناب ابراہیم علیہ السلام دا ہویا۔ 4 مناظریاں دا ذکر قرآن پاک نے کیتا ہے۔ 2 مناظرے قوم نال ہوئے نے اور ایک باپ نال براہ راست آمنے سامنے گفتگو ہوئی ہے۔ اللہ ذوالجلال دے قرآن نے بڑے احسن پیرائے دے نال اور بڑے پیارے انداز دے نال انہاں 4 دا تذکرہ بطور خاص قرآن پاک دے اندر فرمایا۔ اور پیارے خلیل علیہ السلام دی اے صفت آپ بہت بڑے مناظر سن، بہت بڑے توحید دے دائی سن اور دعوت اللہ دا پیغام جناب ابراہیم علیہ السلام لوگاں تک پہنچان دے رہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ پہلی بات اے سمجھ لو کہ جناب ابراہیم علیہ السلام آپ دی شخصیت ایسی عظیم شخصیت ہے کہ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دے بارے اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ قیامت تک دے آن والے لوگاں نو اللہ نے فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام تواڈے واسطے نمونہ نے، اج والیو تواڈے واسطے ویر، قیامت تک دے آن والیو تواڈے سارے واسطے پیارے پیغمبر علیہ السلام دی ذات نمونہ۔ تے جدوں نبی علیہ السلام دی واری آئی ادوں اللہ نے فرمایا قد کانت لکم اسوۃ فی ابراہیم۔ عام قیامت تک دے لوگاں نو آرڈر تواڈے واسطے میرے
مصطفیٰ دی ذات نمونہ ہے. اور نبی علیہ السلام نے فرمایا سونےو تواڈے واسطے میرے ابراہیم علیہ السلام نمونہ نے. سبحان اللہ. یعنی ذات اور شخصیت اتنی بڑی ہستی ہے اللہ دے پیارے خلیل علیہ السلام دی. تو اللہ ذوالجلال نے پیارے خلیل علیہ السلام آپ دا تذکرہ فرمایا گفتگو دا. اور ول ٹنگ گفتگو دا ہر بندے کو نہیں ہویا کردا. تساں بھی دیکھیا ہونا وہ اساں بھی دیکھیا کئی ایسے اساتذہ نے کہ جڑے نہ انہاں دے علم اندر شک ہے نہ انہاں دے تقوی اندر شک ہے نہ انہاں دی للہیت اندر کوئی شک و شبہ دی گنجائش ہے. انہاں دے شاگرد درجنوں نہیں انہاں دے شاگرد سینکڑیاں تک بلکہ ڈائریکٹ یا انڈائریکٹ انہاں دی تعداد ہزاراں تک پہنچ جاندی ہے. لیکن استاد ایسے نے وہ درس نہیں دے سکتے. استاد ایسے نے وہ جمعہ نہیں پڑھا سکتے. استاد ایسے نے وہ واضح خطاب نہیں کر سکتے. نظام رب العالمین دا تے اللہ ذوالجلال دے پیارے خلیل علیہ السلام کائنات دے رب نے جو ذمہ داری لگائی ڈیوٹی لگائی آپ نو اللہ نے اس صفت نال بھی مالا مال فرمایا. مخالف دے سامنے دلائل دے انبار لگا دینا اور مخالف دے سامنے ایسے پختہ تے پکے دلائل رکھنا کہ مخالف دی چل دی زبان بند ہو جائے اور مجبوراً آکڑیاں ہویاں تونا چک جان سار چک جان. اللہ نے خلیل علیہ السلام نو اے طریقہ تے اے منصب عطا فرمایا. جناب ابراہیم علیہ السلام کو لو پہلا رب العالمین نے ایک وعدہ لیا میں قربان جاواں. قرآن نے او دا بھی نقشہ کھچیا. اللہ ذوالجلال فرماندے نے اذ قال لہ ربہ اسلم. اللہ دے نبی دے درمیان گفتگو ہے. اذ قال لہ ربہ اسلم اے میرے ابراہیم فرما بردار بن جا تابع دار بن جا. تے جناب خلیل جواب کی دین دینے اسلم تو لے رب العالمین میں ساری کائنات دے رب دا فرما بردار بن گیا. اللہ فرمایا پیارے خلیل جدوں فرما برداری دا وعدہ فرما لیا جے فرما برداری دا عہد فرما لیا جے تے ہن انج کرو نا دعوت دا آغاز کرو. اے میرے مالک دعوت دا آغاز کتھوں کراں. فرمایا سونےو انج کرو نہ کرو ہی پہل کرو. کل نو کوئی اے نہ کہہ سکے ہوندا نا بعض اوقات ایسا ہوندا کوئی بندہ کسے نو آندا یار نماز پڑھیا کرو اسی مسلمان اللہ نے سانو اسلام عطا فرمایا نبی دا امتی بنایا اور جناب نماز پڑھیا کرو. ایک ایک کٹ حجتی لا جناب بندہ سمجھدا ہے کہ میں نماز نہیں پڑھدا. اچھا جناب پڑھاں گا تہاڈی مہربانی تساں مینوں توجہ دلائی ہے تہاڈا بڑا شکریہ. اچھا جی سستی ہو جاندی ہے وہ دعا شعا کرو اللہ سانو بھی نمازی بنا دے. ایک بندہ اپنی غلطی تسلیم کر لیندا ٹھیک ہے جناب تساں فرمایا پڑھا کران گے نماز ادا کران گے. تے ایک وہ آندا پاجی نماز پڑھیا کرو تے وہ آندا پیو تیرا پڑھدا اوے ابے نو بھی کیا نماز پڑھیا کرے وہ تے سارا دن بیٹھا تاش کھیلدا رہندا تے سانو وعدہ نصیحتاں جڑ پیا ساڈے لئی بہتیاں ترویتاں ہوندیاں نے. ابے نو جا کے کہہ بھرا نو جا کے کہہ اور جڑے تیرے رشتہ دار نے پہلا انہاں نو تے نمازی بنا لے. اللہ ذوالجلال نے اے رولے وچوں مکایا فرمایا پیاریا پہلی گھروں کر مننا نہ مننا وہ تے اگوں قسمت دی گل ہے نصیبے تے مقدر دی بات ہے. ابتدا کرو کیونکہ نبی دا کام ہے میرا تہاڈا کام علماء دا کام اولیاء دا کام اتقیاء دا کام خطباء دا کام صلحاء دا کام اے سارے دا کام صرف سنانا ہے منوانا
منوانا ساڈا کام ہے صرف سنانا منوانا نہیں دل رب دے قبضے وچ نے جنوں چاہے ہدایت عطا فرما دے نبی دی ذمہ داری بھی صرف اتنی ذمہ داری ہے کہ نبی نے اللہ دا پیغام لوگاں تک پہنچانا ہے دعوت لوگاں تک پہنچانی ہے رہی گل منن منان دی جنوں رب توفیق عطا فرما دے من جائے اے میرے پیارے خلیل علیہ السلام مننا منوانا پیارے او تے بعد دی گل ابتدا کرو تاکہ حجت قائم ہو جائے ان پیارے خلیل علیہ السلام بار واز کرنا سوکھا گھر کرنا اوکھا برادری نو کرنا اوکھا رشتہ داراں نو واز گل کرنا یعنی انج کہہ لو گھروں اپنے آپ نو چودھری اخوانا بڑا اوکھا باہر دے لوگی کہہ ہی لیندے نے اپنے اندر اینیاں خوبیاں ہون صفات ہون کہ اپنے بیگانے منن واسطے تیار ہو جان پیارے خلیل علیہ السلام نو آرڈر ملیا پیاریا کرو پہل کر کرو ابتدا کر اور جناب خلیل علیہ السلام آپ انج باپ دے سامنے بہ گئے نے واز دا پہلا دن خطاب دا پہلا دن کاموں کے والے اور دعوت و تبلیغ دا پہلا دن اپنے باپ دے سامنے اللہ دا پیغام رکھن لگا قرآن نے بڑے پیارے انداز نال نقشہ کھچیا فرمایا وذکر فی الکتاب ابراہیم کچھ خوبیاں دا بطور خاص تذکرہ ہوندہ ہے یعنی جس طرح میں عرض کیتا ہے کہ جناب ابراہیم علیہ السلام بہت بڑے مناظر سن یہ دا مطلب اے نہیں کہ انہیں باقی خوبیاں نہیں سن کچھ خوبیاں دا تذکرہ بطور خاص کیتا جاندہ ہے جی دی مثال اینا لفظات سمجھو اللہ ذوالجلال فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اے میرے پیغمبر ذکر فرماؤ تذکرہ کرو میرے پیارے نبی ابراہیم علیہ السلام دا انہاں دی خوبی کی ہے انہو کان صدیقا نبیّا اور بہت بڑے اللہ دے سچے نبی سن اور نبی دے سارے ہی سچے ہوندے نے نبی دے معاذ اللہ ثم معاذ اللہ اور نبی دی زبان تو گل غلط نکل دی نہیں کیوں کہ او کائنات دا رب برائے راست انبیاء علیہ السلام انہاں دی رہنمائی فرما دے نے اس واسطے کچھ خوبیاں دا بطور خاص تذکرہ کیتا جاندہ ہے فرمایا میرے پیارے ابراہیم دا تذکرہ کرو جڑے بڑے ہی سچے نبی نے اور او نبی دا ذکر پھر قرآن نے کنہ لفظانہ کیتا ہے فرمایا اذ قال لابیہ اینج باپ دے سامنے بیٹھے نے تبلیغ دی ابتدا ہون لگی جے واز دا آغاز ہون لگا اذ قال لابیہ یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اهدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولی
دے سامنے بہ کے آندے نے یا آباد ادب نو ملحوظ خاطر رکھے آئے. ادب آداب نو ملحوظ خاطر رکھنا چاہیے کیونکہ ماں باپ آخر ماں باپ نے ماں باپ پاویں کافر بھی ہون کاموں کی والے ہو نوجوانوں ماں باپ پاویں کافر بھی ہون ماں باپ پاویں مشرک بھی ہون ماں باپ دی دنیاوی لحاظ نال بے ادبی تے گستاخی کرن دی اجازت نہیں. ماں باپ دین دے لحاظ نال او تے آ گیا نا لا طاعت لمخلوق فی معصیت الخالق. اللہ دی نافرمانی چ مخلوق دی فرما برداری کرنا جائز نہیں یہ تے ہے لیکن دنیاوی لحاظ نال ماں باپ جیسے بھی ہون ماں باپ دی گستاخی کرنا ماں باپ تے ظلم کرنا ماں باپ تے زیادتی کرنا تواڈے واسطے مناسب تے لائق نہیں. ماں باپ دا رشتہ ہی رب نے اولاد نہ بڑا عجیب بنایا. ویندے ہو نا ماپے اولاداں تو اپنیاں جاناں قربان کر دیندے نے اولاداں دے دکھ ماپے آپ سہ لیندے نے آپ پریشانیاں تے تکلیفاں اٹھا لیندے نے اولاد تے آنچ نہیں آن دیندے. میں کل پرسوں ایک اخبار دیکھ رہا سا عجیب ایک خبر سی ایک نوجوان بدبخت نوجوان نے غصے بچ آ کے تے اپنی ماں تے کوہاڑی نال حملہ کیتا ماں نو کوہاڑی مار کے زخمی کر دیتا ماں زخمی ہو گئی تے پولیس نا منڈے نو پھڑن واسطے آ گئی منڈے نو پھڑ کے گڈی چ پان لگے تے ماں ترلے لین ڈئی ہے نالے رون دیے نالے ہاتھ جوڑ دیے میرے پتر نو کچھ نہ آکھے آدے نالے ترلے کر دیے نالے آن دیے میرے بیٹے نو کچھ نہ آکھے آدے. عجیب اللہ نے ماپیاں دا دل بنا دیتا ہے. اللہ اللہ جناب ابراہیم علیہ السلام ادب سکھلا رہے ہیں جو باپ دے سامنے بیٹھے تے فرماندے نے یا آبا تے حالا پتا کہ باپ مشرک ہے تے فرماندے نے یا آبا تے لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا. میرے ابا جان کیوں اینا دی پوجا کر دے ہو مالا یسمعو ابا جی جڑے سن دے بھی نہیں ولا یبصرو ابا جی جڑے ویندے بھی نہیں ولا یغنی عنک شیئا. ابا جی جڑے نہ نفع دے مالک نے نہ نقصان دے مالک نے. ایک اور گل آندے نے یا ابا تے انی قد جاءنی من العلم. اے میرے ابا جی گل سن لو کوئی شک نہیں ہے دے اندر تسی باپ ہو تے میں تواڈا بیٹا ہاں ابا جی تسی وڈے ہو تے میں تواڈے نالوں چھوٹا ہاں پر اے میرے ابا جان انی قد جاءنی من العلم. پتر میں وہاں باپ تشیوں پر ابا جی جیڑا علم میرے کولے تواڈے کول بھاویں تسی وڈے ہی ہو. جڑی اج کل ساڈی سوچ ہے نا لے ساڈے دھوپے بہ کے چٹے آ گئے نے ساڈیاں داڑیاں ایویں ہی سفید ہو گئیاں نے سانو دھوپے دھولے آ گئے نے. تسی جمے ہو بہتے حدیثاں والے بہتیاں ایتاں چکی پھردے ہو تانوں بہتے مسئلے ہوندے نے. ساڈے پیو دادے اسے دین تے مر گئے نے انہاں دے پیو دادے انہاں دے باپ دادے تے تسی وڈے آئے ہو مسئلے لے کے وڈیاں شریعتاں چکی پھردے ہو. اور معلوم ہوندا قرآن تو پتہ یہ چلدا ضروری نہیں کہ جدا باپ نو علم نہیں پتر نو بھی او دا علم نہ ہوئے کوئی ضروری نہیں. جناب
جناب ابراہیم علیہ السلام فرماندے نے باپ تسی ہو پر انی قد جانی من العلم، اے میرے ابا دی جیڑا علم میرے کول ہے تواڈے کول ما لم یاتکا فتبعنی، پاویں تسی میرے باپ ہو ابا جی جے جنت جانا چاہندے ہو تے ابراہیم دی تابعداری کرنی پے گی، فتبعنی اہدکا صراطا سویا۔ ابا جی کر کے گل کر دینے۔ ایک گل اور بھی نوٹ کرنے والی ہے، مناظر جیڑا نا او دی اے پاکیزہ سوچ ہونی چاہیے کہ اگلے بندے نو دلائل وچ الجھانا مقصد نہ ہوئے، اپنی برتری ظاہر یا ثابت کرنا مقصد نہ ہوئے، سوچ اے ہوئے کہ میں انو حق دی گل سمجھانی ہے۔ دلائل مضبوط ہونے چاہیے نے تے زبان نرم ہونی چاہیے، دلائل پختہ ہونے چاہیے نے انداز نرم ہونا چاہیے تے ہن مشرک دا تے مواحدہ ویسے بھی پتہ ہی لگ جاندہ، فرق واضح نظر آؤندہ۔ جناب ابراہیم علیہ السلام پیارے باپ نو ابا جی رشتہ تے ایسی نا ابا جی کہہ کے بلا رہے ہیں تے ہن باپ بولیا، آخر مشرک دا فرق تے واضح پتہ لگ جاندہ۔ باپ اندہ اراغبن، میں نو ایویں نصیحتاں نہ بہتیاں سنا، اراغبن انت ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہِ لأرجمنک واہجرنی ملیا۔ آپ بہتیاں واضح بوزا نہ مینو سنا، گالی دو ٹوک، یا تے میرے معبودہ نو مندہ چنگا کہنا چھڑ دے، اینا دی مخالفت کرنا چھڑ دے، ورنہ میں مار مار کے پتھر ختم کر دیاں گا۔ تے گل ایک ایوے رستے دو نے، ایک رستہ ایوے اینا میرے معبود، یعنی مشرک شرک وچ ایڈا پکا ایڈا پختہ، انہیں ہاں سانو سمجھن سمجھان دے چکر چ نہ پہ، اساں نہ سننیاں تے نہ سمجھنیاں، جو ساڑے زیج خناس بیٹھ گیا اسی او دے تے پکے آتے پختہ ماں۔ ابراہیم گال سیدھی سیدھی ہے، ایمیں سانو یہ نہ مسئلے اچ نہ الجھا، گالی کوئی ہے یا میرا گھر چھڑ دے تے یا میرے معبودہ نو مندہ کہنا چھڑ دے۔ واہ پیارے خلیل، اللہ تیرے تے کروڑا رحمتہ دیا بارشاہ نازل فرمائے، اللہ جتھے تیرے پیارے لیٹے نے انہاں تے رحمت دی برخہ نازل فرما۔ میں قربان جاواں نبی پھر بھی غصے وچ نہیں آئے، ورنہ پتر جوان ہو جان، کان کمان آلے ہو جان، کھان کمان آلے ہو جان، تے بابا جی آپ وڈیرے ہو جان، تے جدو پترانو تڑی شڑی جے لائی بین کسے لے پلے کھینال تے منڈے کو سدھے ہو جاندے لے، انہیں ہاں بابا تو اپنا بلا کر جا کے تیری کھا ہنڈا بیٹھا، عزت دی کھانی آتے بہ کے روٹی دی برکی کھا دی جا، ورنہ کار ساڈا مکان ساڈا ان وارث اسیاں، تو ہور کو ٹھار لب جا کے۔ پر خلیل میں تیرے حوصلے تو قربان جاواں، ایڈا وڈا حوصلہ اللہ دے پیارے نبی ابراہیم علیہ السلام دا، باپ آندہ میں مار مار کے پتھر ختم کر دیاں گا، رستے دو ہی نے، یا میرے معبودہ نو مندہ کہنا چھڑ دے تے یا میرا گھر چھڑ دے۔ جناب خلیل علیہ السلام اینج کھڑے نے تے فرمان دے نے سلام علیک سلام علیک سلام علیک سأستغفر لک ربی انہو کان بی حفیظ۔ ابا جی گھر تو اڈا تے تو
تسی سنبھالو ابا جی میں گھر چھڈ سکنا وا حق چھڈ سکدا میں گھر چھڈ سکنا وا حق نہیں چھڈ سکدا سلام علیک ابا جی میں جا رہا دے تے آخر ابا جی تسی میرے باپ ہو تے ایک گل ہور بھی جاندے ہاں کر گیا فرماندے نے سا استغفر لک ربی سا استغفر لک ربی ابا جی گھر چھڈ کے جا رہا ہاں تے پھر بھی جدو مینوں موقع ملے گا میں تواڈے واسطے اللہ کولوں بخشش دی دعا کردا رہاں گا ابا جی جو تواڈے کولوں ہو سکیا تساں کیتا تے جو میرے کو ہو سکیا میں تواڈا انج تے لڑائی جھگڑے نہ تے مقابلہ دلائل دا مقابلہ ہوندا تے ابا جی دلائل میرے پختہ نے دلائل میرے پکے نے ابا جی ہن میں گھر چھڈ کے اللہ دی رضا واسطے جار پہلا مناظرہ تے پہلی گفتگو جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے نال فرمائی ہے میں قربان جاواں ہن دوسری گفتگو جیڑی ہے اللہ ذوالجلال والاکرام نے قرآن چ نقشہ کھچیا اللہ ذوالجلال فرماندے نے جناب ابراہیم علیہ السلام نے ہن اپنی قوم نال گفتگو فرمائے قوم نال گلاں کیتیاں قوم نال مناظرہ ہو رہا اجرام فلکی چاند سورج ستارے جڑے نے معبود اے نہیں معبود اللہ ہے معبود کون ہے معبود کون ہے معبود اللہ تے آ جڑے چاند ستارے سورج قرآن کیا رہا ہن نقشہ ذرا قرآن نے جڑا کھچیا میں قربان جا بڑا ہی دلچسپ بڑا پیارا جناب ابراہیم علیہ السلام دی ذات گرامی آپ دے بارے قرآن آندا فلما ہن قرآن دے سمجھان دا ادھر جناب خلیل علیہ السلام دا انداز گفتگو فرمایا فلما جنا علیہ اللیل رآ کوكبا قال هذا ربي فلما أفل قال لا أحب الآفلين اچھا ہن اے دا مطلب اے نہیں کہ ابراہیم علیہ السلام نے فرمایا ستارہ میرا رب ہے اے نہیں مانا انج ہے کہ جس طرح مثال دے طور تے قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال مشرکانوں مخاطب کر کے فرمان گے این شرکائی اور میرے تو علاوہ پرستش کرنے والے ہو پوجا کرنے والے ہو این شرکائی او میرے شریک کتھے دے ادا مطلب ہے نعوذ باللہ کہ اللہ ذوالجلال اپنا شریک تسلیم کر لینا اے نہیں مانا اللہ ذوالجلال اونا دی گل کر دینے بے جنہاں نو تساں شریک بنایا سے این شرکائی جنہاں دی تسی دنیا تے عبادت کر دے سو جنہاں دے سامنے متھے چکان دے سو او کتھے دے اسی طرح ابراہیم علیہ السلام نے اپنے قوم دے سامنے گفتگو فرما رہے نے فرمایا ایک ستارہ نکلیا خلیل علیہ السلام دیا نظر بھیا تے قوم نو فرمان لگے ھذا ربی مطلب کی سی بھی جنوں تسی رب مان دے میں تے مان دے ہی نہیں اوہی مثال شرکائی میرے شریک کتھے دے جی میں رب العالمین فرمان گے نا اینا شرکائی میرے شریک کتھے نے یعنی جنہ دی تسی عبادت کر دے رہے ہو ایتھے ابراہیم علیہ السلام فرمان گے ھذا ربی یعنی جنہ نو تسی رب من دے ہو تے سمجھان واسطے فرمایا اے میرا رب تے جدوں ستارہ ڈوب گیا ستارے ڈوب جاندے نے ہمیشہ رہندے ستارے ڈوب جاندے نے تے جدوں ستارہ ڈوب گیا فرمان لگے وہ جیڑا ڈوب جائے میں انہوں رب پسند کردا میں نہیں انہوں
رب مندا تے پسند کردا فلما را القمر بازغا قال هذا ربی فلما افلا قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين ویندیاں ویندیاں چان نکل آیا چانن ویکھ کے فرماندے نے ہاذا ربی دے نالوں بہتا وڈا چمکدا بہت ہے دمکدا بہت ہے اے میرا رب تے جدوں چان ڈوب گیا فرماندے نے جے میرا رب میری رہنمائی نہ کرے میں تے گمراہ ہو جاواں گا ہن سورج نکل آیا دن چڑھیا سورج نکل آیا فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا اکبر ستارہ سی او چھوٹا سی روشنی بھی تھوڑی سی چاند نکلیا او دے تو ذرا بڑا سی روشنی او دی زیادہ سی تے ہون سورج نکل آیا ہاذا اکبر اے اونا دعا نالو ہی بڑا ہے لہذا اے میرا رب فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون فرمان لگے ہو میری قوم جیڑا ڈوب جائے اور رب نہیں ہو سکتا ستارہ ڈوب گیا اور رب بولو چان ڈوب گیا او بھی رب اچھا سورج دعا نالو وڈا سی سورج ڈوب گیا او بھی رب نہیں رب او بھی نہیں رب ایک کوئی ہے جنہوں رب العالمین آکھیا جاندہ ہے یعنی اے پہلا باپ نال اے قوم دے نال تے قوم نے کو ہور مناظرہ ہویا جدا نقشہ اللہ دے قرآن دوسرے مقام تے کھچے آئے اللہ ذوالجلال فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ پہلا باپ نال اگلا قوم نال تے اے ہن مشترکہ گل ہون لگی دے مخالف وعدے جاندے نے لوکی آندے نا مخالف کٹانے چاہیے دے نے جی ایکو باری نہیں سارے مہات کھول لینے چاہیے دے 2 4 5 مخالف ہون تے کدی ایک نہ متقہ لا لو کدی دوجے نہ لا لو انہوں ذرا قریب کر لو پھر تیجے نہ لا لو جدو او ذرا چوپ ہوئے پھر چوتھے نہ لا لو اور قربان جاوان نبی سارے ہی مہات کھول لی جاندے نے اور ایک نال سامنے گفتگو فرما رہے نے کیونکہ نبی دے سینے اندر نہ کسے بت دا ڈارے نہ کسے قبر تے شجر دا ڈارے خلیل اللہ دے سینے اندر اگر ہے تے کائنات دے رب دا ڈارے سارے محاذ کھول لی جا رہے باپ مخالف ہے قوم مخالف ہو گئی ہے تے ہون دوانو مشترکہ گفتگو فرما رہے نے اللہ ذوالجلال فرمان دے نے اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثیل التي انتم لها عاکفون اے میری قوم ابا جی تسی بھی تے قوم دے لوگو تسی بھی مینوں دسو ہاں جنہ دی عبادت کر دے ہو متھے ٹیک دے ہو حاجت روا من دے ہو مشکل کشا سمجھ دے ہو بگڑیاں بنان والے من دے ہو اور دسو ہاں جنہ دیاں جا کے جنہ دے سامنے اعتکاف کر دے ہو تے طواف کر دے ہو ایک کاسے جو گے ہے صحیح نے کوئی نفع نقصان تو انو پہنچا سکتے ہیں اللہ اللہ جھوٹے ہون واسطے اینا ہی کافی ہے جیڑا جواب قوم نے دیتا ہے پتہ کی آندے نے قالو وجدنا آباءنا لہا عابدین کڈا
سورا جواب ہے. آندے نے ابراہیم اے سانو نہیں پتا مشکل کشا ہے نے کہ نہیں, حاجت روا ہے نے کہ نہیں, بگڑیاں بنا دے نے کہ نہیں, گل ساڈی سن دے نے کہ نہیں, سانو جواب دین دے نے, سانو کوئی پتا نہیں. جناب تسی یہ کر دے کیوں؟ آندے نے وجدنا آبانا, سانو تے اینا پتا ساڈے پیو دادے اینا دی پرستش کر دے سن. پیو دادے جاہل ہون, پیو دادے مشرک ہون, پیو دادے نو حق دا پتہ نہ لگا ہوئے یا پتہ لگا ہوئے تے باوجود اس دے پھر بھی شرک تے پکے رہن. یہ دا مطلب ہے جو پیو کردا گیا, دادا کردا گیا, پردادا کردا گیا, بس وہ دے تے پکیا ہونا. کوئی عقل مندی نہیں. عقل مندی اے وے تحقیق کرو. کی کرو؟ کی کرو؟ تہاڈا اجے بھی دل نہیں کردا تحقیق کرن نو. کی کرو؟ تحقیق کرو کہ حق کی ہے. باپ حق تے وے الحمدللہ, دادا پردادا حق تے گیا الحمدللہ. تے جے تحقیق کیتے پتہ لگ جائے حق او نہیں جدے تے باپ دادا رہنے, حق او وے جیڑا اللہ دے قرآن نے دسیا تے محمد دی زبان نے دسیا ہے صلی اللہ علیہ وسلم. حق دا نام ہے. تے پھر کوئی گل نہیں, باپ ہے, دادا ہے, وڈیرے نے, انہاں نو چھڈ کے گل او منو. نہ تسا انہاں دی قبر چ پینا, نہ انہاں ساڈی قبر چ پینا. قیامت دے دن نہ انہاں ساڈے کام آنا, نہ اساں انہاں دے کام آنا. ولا تزر وازرۃ وزر اخرى. اے پہاڑ چھوڑیا اپنا اپنا چکنا, تو اپنا چکنا تے باپ دادے اپنا چکنا. رب دے دربار چ اپنا جواب اسا تسا دینا تے اپنا جواب ساڈے باپ دادے نے دینا. کہن لگے ابراہیم گالے وے وجدنا آبانا لہا عابدین. ساڈے پیو دادے چونکہ کر دے رہنے تے اسی تے تا انہاں دی بات کرنے, سانو کوئی نہیں پتا کاسے جوگے ہے نے کہ نہیں. جناب ابراہیم علیہ السلام فرماندے نے انتم و آباؤکم فی ضلال مبین. تواڈے پیو دادے بھی گمراہ تے تسی بھی. ایڈا وڈا حوصلہ نبی دا سینہ تان کے, قوم مخالف, ماں باپ مخالف, سارے ہن یہ اینیاں گلاں کیتیاں نا تے اگلا بندہ سوچن تے مجبور تے ہوندا ہے. ہن قوم نے ذرا کان کھڑے کیتے تے ابراہیم علیہ السلام کولوں ایک سوال کردے نے. پتہ کی آندے نے اج اتنا بلا حق. سپارہ 17 تے سورت دا نام ہے سورہ انبیاء. رب توفیق عطا فرمائے تے کدی قرآن دا ترجمہ پڑھن دی کوشش کریا کرو. اللہ ذوالجلال دے پیارے خلیل نو قوم آندی ہے اج اتنا بلا حق ام انت من اللائبین. ابراہیم صحیح دسی یہ ساڈے نال مذاق تے نہیں ہو کرن دیا. صحیح دسی اج اتنا بالحق ام انت من اللائبین. گل انجی ہے جویں تو کرن دیا یا ساڈے نال مذاق کرنا پیا. تے جناب ابراہیم علیہ السلام فرما دین او میری کمری قوم سنو میرا عقیدہ کی ہے. میں کنو رب ماننا, تسی تے انہاں نو رب مان دیو نا, تے میرا عقیدہ سنو میں کی آنا وا. فرما دین ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین. زمین و آسمان دا رب ابراہیم دا بھی اوہی رب جن نے کائنات دا نظام بنایا پیدا فرمایا. ابراہیم دا بھی اوہی رب. قوم اجے بھی نہیں سمجھی. ہن قوم نال پورا متکا جنوں آندے نے نا کھل کھلا کے دسیا
بھئی میں بھئی تہاڈا دشمن جے مخالف جے تے میری گل سن لو تاللہ لا اکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین مینوں اللہ دی قسم ہے بھلیکھے جنا کتے رہا جے مینوں اللہ دی قسم ہے آ جڑے تساں بت بنائے نے لکڑاں دے پتھراں دے مٹی دیاں مورتیاں مینوں اللہ دی قسم ہے جدن کتے مینوں موقع مل گیا میں انہاں نال تے ضرور نبڑاں گا بس مینوں ذرا موقع لب لین دیو انہاں نال تے پھر میں نبڑاں گا رب نے موقع دے ہی چھڈیا قوم ساری میلے ٹھیلے تے چلی گئے تے جناب خلیل علیہ السلام گھر گیا چونکہ باپ انہاں دا مصریاں دا کام کرتا سی گھوڑا شواڑا چکیا تے جا کے جتھے پیسن نہ سارے بت خانے دے اندر معبود انہاں بنا کے رکھے سن تے سارے نکروں لگ پہ نبی عقل مند بڑا ہوندا نبی سیانہ بڑا ہوندا ایک نکروں لگ کے تے جناب لتاں باواں پنن توڑن لگ پہ تے جیڑا ساریاں چوں وڈا سی نا او دے موڈے تے لیا کے گھوڑا رکھیا تے آپ جا کے آرام فرمان لگ پہ سبحان اللہ ہن قوم جدوں واپس آئی ویکھیا سر تے باواں رکھیاں دعائی مچ گئی مارے گئے لٹے گئے تباہ ہو گئے کی ہویا ساڈے معبوداں دیاں کوئی لتاں بن گئے لے او معبود کا دا جڑا لتاں پنا بوے او معبود کا دا جڑا باواں توڑا بوے لو جی رولا پہ گیا بڑا ہی ماڑا ہویا بڑا ہی ظالم ہے جن نے ایک کام کیتا اچھا بھائی تحقیق کرو یہ کدا کام ہو سکتا ہے وچوں کئی آندے نے سمعنا فتن یذکرہم یقال لو ابراہیم ایک نوجوان ہے آزر دا منڈا ہے وہ انہاں دے بارے عجیب عجیب گلاں کردا سے لے آؤ پتہ کریے او دا ہی کام نہ ہوئے خلیل اللہ نو لے آندا گیا جرگے دے سامنے پیش کیتا گیا بڑے بڑے آکڑیاں تونا والے بڑے بڑے اپنے آپنو خدا سمجھن والے ہاں تون چ ڈوڑی چیدہ سریا اپنے آپ خدا بن کے بیٹھے نے خلیل علیہ السلام دے سامنے جدوں اے بڑے بڑے لیڈر تے سردار بیٹھے نے تے ہن آوندیاں پہلا سوال پتہ کی آندے نے انتا فعلتا حاذا بآلہتنا یا ابراہیم صحیح صحیح دسی آج جو کچھ اینہ دا حشر ہویا ایک تے تیرا کام تے نہیں انتا فعلتا اے تو تے نہیں کیتا تے جناب ابراہیم علیہ السلام اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں اللہ دے پیارے خلیل علیہ السلام فرمان دینے بل فعلو کبیرہم ھذا جدے کولو آلہ قتل برآمد ہوئے مجرم تے او ہوندا تے جدے موڈے تے گھوڑا پیا وہ دے کولو جا کے تحقیق کرو تفتیش کرو ابتدا اتھو کرو پتہ کرو ہو سکتا کوئی نہ دا آپ جھگڑا ہو گیا کوئی گڑبڑ ہو گئی ہوئے تے اللہ جلال دے خلیل دلائل دے انبار لگائی جا رہے تے میں قربان جاواں اللہ تیرے قرآن دیاں آیاتوں ہن جڑے بڑے بڑے آکڑیاں تونا والے سن قرآن نے پتا کی آکھیا آندے نے سم نوکے سو علا روزم آکڑا مک گیا پسینیوں پسینی ہوگا سما نوکے سو علا روزم لقد علمتا ما هؤلاء ينطقون پسینے چھٹ گیا تے آندے نے ابراہیم چنگا پلا سیانا بیانا بند ہے چنگا پلا جانن والا ہے ابراہیم تو آنا انہاں کولوں پوچھ لو اے تے بولن جو گئی اینو آندے نے جادو وہ
جو سر چڑھ کے بولے دشمن مخالف جدو انہاں دے سامنے جناب خلیل نے دلائل دے انبار لگا دیتے نے تے ہن کی آندے نے ابراہیم من گیا یہ دے تو بغیر چارہ نہیں سی کہن لگے ابراہیم چنگا پلا پتہ ہی اے بچارے تے بولن جوگے نہیں اے بچارے تے گل کرن جوگے نہیں لقد علمت ما هؤلاء ينطقون تے جناب خلیل علیہ السلام فرماندے نے اف لکم ولما تعبدون من دون اللہ تواڈے تے بھی افسوس ہے تے تواڈے معبوداں تے بھی افسوس ہے او جڑے کاسے جوگے نہیں من بھی گئے ہو اپنی ڈگر تے پھر بھی پکے ہو چاہیدا سی ابراہیم دے حمایتی بن جاندے مناظرہ جتیا کن خلیل اللہ نے مناظرہ جیتیا باپ کول گیا نے دلائل دا جواب باپ کول بھی نہیں مناظرہ خلیل اللہ نے جیت لیا دو مناظرے قوم نال ہوئے نے پیارے خلیل اللہ جیتے نے ہن چوتھا مناظرہ جیڑا او وقت دے حکمران نال ہویا اور قرآن نے نقشہ کھچیا اللہ ذوالجلال فرماندے نے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ انا آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم دلائل ایڈے پختہ تے ایڈے پکے نے ابراہیم علیہ السلام دا نمرود نال آمنا سامنا ہویا نمرود چونکہ اپنے آپنو رب کہلاندا سی اور اے جڑا مناظرہ ہویا نا اے ربوبیت ہویا چونکہ وہ اپنے آپنو رب کہلاندا سی تے ابراہیم علیہ السلام دا موقف سی حکومت رب دیندا تو حکومت کر سکنا بندگی کروا سکدا حکومت کر سکنا ہے بندگی کروانا عرش والے رب دا حق ہے تو عبادت نہیں کروا سکدا ہے اللہ دا حق ہے جیسا اللہ نے تینوں اقتدار تے حکومت عطا فرمائی ہے نمرود کہنے لگا اچھا چل رب رب جو کرنا پیا ساری قوم نو وقت پا چھڑے تے سنبھالے ہی نہیں ہو جاندا رب رب جو کرنا تے اے دس خان تیرا رب ہے کون ہے اللہ دے خلیل فرماندے نے میرا رب ہووے جیڑا زندہ بھی کردا تے ماردا بھی ہے کہنے لگا لے یہ بھی بھلا کو کام میں کرنا لا یہ تے میں بھی کر سکنا دو بندے بلائے ایک او سی جدے تے مقدمہ چل کے سزائے موت ہو گئی سی ایک بری ہو گیا بری ہوئے نو قتل کروا دیتا سزائے موت والے نو آزاد کر دیتا کہنے لگا یہ تے میں بھی کر سکنا ہے تو کوئی ایڈی پریشانی والی گل کوئی نہیں یہ تیرے رب دی کیڑی صفت ہوئی ہن نبی ابراہیم نے بہتا الجھایا نہیں بھی یہ پاگل ہے تے قوم بھی کملی ہوئی ہے دے پیچھے کھلوتی ہے اس مسئلے چ الجھنا ہی نہیں چاہیے نبی نے ایسا بغدر سٹیا سبحان اللہ بڑے بڑے آدیاں بول دیاں بند ہو گئی نے جناب ابراہیم علیہ السلام فرما دے اچھا تو زندہ کر لینا مارنا بالکل جناب میرے کو طاقت ہے جناب خلیل فرمان دینے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ جے توں بھی رب میرا رب روزانہ مشرق والوں سورج چاڑ دے جے پیو دے تے آج مغرب والوں چاڑ کے وقا دلائل ایڈے پختہ دلائل ایڈے پکے اللہ ذوالجلال دا قرآن آندہ فرمایا فَبُہِتَ الَّذِي کَفَرْ زبانہ بند ہو گئیاں جسم تے راشا تاری ہو گیا نظرہ چک گئیاں باپ جواب نہیں دے سکیا قوم جواب نہیں دے سکے وقت دا حکمران جواب نہیں دے سکیا انہاں کیا ہونا آخری حال جیڑا ہر دور دے اندر کفر نے آخری حال
بھی استعمال کیتا ہے. انہاں آکھیا دلائل دا جواب نہیں. ہن انج کرو حرکوہو وانصروا آلہتکم ان کنتم فاعلین. دلائل دا جواب تے دے نہیں سکے. ابراہیم نو ساڑ دیو. قوم بھی باپ بھی وقت دا حکمران بھی اگ بال دیے پئی تے میرے خلیل نو اگ وچ سٹن دیاں تیاریاں ہو رہی ہیں. واہ میرے مالک میں تیریاں قدرتاں تو بھی صدقے جاواں. اے عرشاں والیا ربا خلیل اللہ جلا دیتے جان گے. فرمایا نہیں اگ نال میرا رابطہ ہو گیا. یا نار کونی یا نار کونی. اگ نو کہہ دیتا ٹھنڈی ہو. یا اللہ اگ دے تے شولے آسمانہ نہ باتاں کر دینے پہ. اللہ ذوالجلال فرما دینے کوئی گل نہیں میں خلیل نو بچا کے وکھاواں گا. حدیث پاک وچ آوندا ہے ایک کرلا پھوکا مارن ڈیا اگ نو پھوکا مارن ڈیا سی تاکہ اگ پڑکے. اگ بالن واسطے بندہ پھوک ماردا ہے نا اگ پڑکے. پر کدی کرلیاں دیاں پھوکا نہ لگاں بلیاں آندے نہیں جا ایویں کرلیاں کو آکڑنا پیا جا کر لا میرا جو کچھ ہوندا ہی. کدی کرلیاں دیاں پھوکا نال بھی اگاں بلیاں نے. تے آندے نے ایک نکی جی چڑی چنجاں پر پر کے تے چیخا تے پانی سٹ دیے بھئی. حالانکہ او دے چنجاں دے پانی نال اگ بجھ نہیں جانی تے اس بدبخت دیاں پھوکاں نال اگ بل نہیں سی جانی. گل قسمت دی ہے. او دے حصے بدنامی آونی سی اے دے حصے نیک نامی آونی سی. دعا کرو ہاں اللہ سانو دنیا آخرت دیاں بدنامیاں تو بچا کے رکھے. مولا نے حقائق دے طور تے نا بڑا پیارا نقشہ کھچیا. توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے اے کی کھیکن جگا رہی ہے. کنی دیر ہوئی تینو ویکھ رہا ہاں. کدی آ رہی ہے کدی جا رہی ہے. بھل دی چیخاں اتے بے قرار ہو کے وانگ ویشنا پھیریاں پا رہی ہے. اے بلدیاں لاٹاں تو والا بجا لیں گی. چنجا پر پر جو پانی دیاں پا رہی ہے. نی پگلی ذات دی ہو کے کوڑ کرلی جفے نال چھتیراں دے پا رہی ہے. وہ بھی بڑی سیانی آندھی ہے سن وے توتے آ عقل دے آ انیا وے میں والا چیخا دی آگ بجا رہی ہاں. او دا کم میں نار گلزار کرنا کدا کدا او دا کم میں نار گلزار کرنا. میں تے یار دی یاری نبھا رہی ہاں. اور سن وے توتے آ توتا چشم نہیں میں کار اپنا فرض ادا رہی ہاں. ابراہیم دے دردیاں وچ الفت میں تے اپنا نام لکھا رہی ہاں. اگ بلن رہی ہے خلیل نو اگ جو سٹن لگے نے تے انج من جنیک جو بٹھا کے نا انج چٹکا دے کے جناب ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹے آئے. تے میرے پیارے خلیل علیہ السلام دی زبان تے ترانہ حسب اللہ کوئی پرواہ نہیں تو انو مال تے دولت مان مینو رب دی ذات مان. حسب اللہ مینو میرا اللہ ہی کافی. میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا. جناب ابراہیم علیہ السلام آپ دی پیشانی مبارک بیٹھو جی بیٹھو تشریف رکھو تھلے بیٹھو. پیارے ابراہیم علیہ السلام آپ دی پیشانی تے
پسینے دے قطرے آن ڈے نے تے جبریل صاف کرن ڈے نے۔ ایک مفسر نے لکھیا ہے کہ جدو ابراہیم علیہ السلام نو آگ جو سٹن لگے نا تے حضرت جبرائیل سامنے تشریف لیا، فرمان لگے جناب میرے لئے کوئی حکم؟ فرمان لگے اپنی مرضی نہ لائے ہو؟ جی اپنی مرضی نہ۔ رب نے بھیجیا؟ فرمایا نہیں اپنی مرضی نہ۔ فرمان لگے پھر جی دے واسطے سارا کچھ کرن دیا وہ بھی تے ویکھن ہی دیا ہے نا، وہ بھی تے ویکھن۔ آگ چ سٹیا، خلیل مسکران دے نے پہ تے آندے نے باپ قسمت دی گل ہے نا، ہدایت ملنا نہ ملنا یہ مالک دی مرضی ہے۔ باپ سامنے ویکھیا تے کہن لگا ابراہیم یار تیرا رب کڈا ہی چنگا ہے، تیرا رب کڈا چنگا ہے کہ تینوں بلدی آگ وچوں تیرے رب نے بچا لیا۔ ایمان نہیں ملیا، اسلام نہیں ملیا، توحید دی دولت میسر نہیں آئے۔ یعنی خلیل اللہ علیہ السلام دیاں صفتاں چوں ایک صفت ہے نبی بہت بڑا مبلغ اور مناظر، 4 مناظریاں دا ذکر قرآن نے کیتا ہے تے 400% تو بڑھ کے جناب خلیل علیہ السلام نے مناظرے جتے نے، کیونکہ جدے نال حق ہوئے سارا جگ مل کے بھی او دا مقابلہ نہیں کر سکتا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخش۔ صدق